محمد وآل محمد صلی اللہ علیہ اللهم صل على محمد وآل محمد اللہ العلی العلا یقرأک السلام ویحسک بالتحیت والاکرام ویقول لک وعزتی وجلالی انی ما خلقت سماء مبنیتا ولا ارضا مدحیتا ولا قمرا منیرا ولا شمسا مضیتا ولا فلکا یدور ولا بحرا یجری ولا فلکا یسری الا لاجلکم ومحبتکم وقد اذن لی ان ادخل معاکم فهل تأذن لی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وعلیک السلام یا امین وحی اللہ انہو نعم قد اذنت لک فدخل جبرائیل معانا تحت الکساء فقال لی بی ان اللہ قد اوحا الیکم یقول انما یرید اللہ لیذهب عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا اللهم صل على محمد وآل محمد فقال علی علیہ السلام لی ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ اخبرنی مالی جلوسنا هذا تحت الکساء من الفضل ان اللہ فقال نبی والذی بعثنی بالحق نبیا مصطفانی برسالت نجیا ما ذکر خبرنا هذا فی محفل من محافل اہل الارض وفیہ جمع من شیعتنا ومحبینا الا نزلت علیہم الرحمت وحفت بهم الملائکۃ واستغفرت لهم الى يتفرقوا فقال علی علیہ السلام اذن واللہ فزنا وفزاشیتنا وراء بالکعبۃ فقال نبی ثانیہ یا علی علیہ السلام والذی بعثنی بالحق نبیا واصطفانی برسالت نجیا ما ذکر خبرنا هذا في محفل من محافل اهل الارض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيهم مهموم الا وفرج الله همه ولا مهموم الا وكشف الله غمه ولا طالب حاجة الا وقضى الله حاجته فقال علي عليه السلام اذن والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة اللهم صل على محمد وآل محمد درود بر محمد وآل محمد صلوات اللهم صل على محمد وآل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی نعرہ حیدری یا علی نعرہ ولایت علی ولی اللہ نعرہ ولایت علی ولی اللہ بنت پیمبر کو ستانے والوں پہ لعنت بے شمار بنت پیمبر کے قاتلوں پہ لعنت بے شمار درود بر محمد و آل محمد صلوات اللہم صلی علی محمد وآل محمد قبل اس سے کہ میں ذاکر صاحب کو دعوت دوں دو مصرے آپ کی نظر حقیقتوں کے کھلتے ہیں باب مجلس میں حقیقتوں کے کھلتے ہیں باب مجلس میں آپ بھی آ جائیے جناب مجلس میں شاید کسی اور عبادت میں آپ کو مل نہ سکے شاید کسی اور عبادت میں آپ کو مل نہ سکے مل جائے گا اتنا ثواب مجلس میں کسی کتاب میں آپ نے نہ پڑھا ہوگا کسی کتاب میں آپ نے نہ پڑھا ہوگا عشق کا ایسا کھلتا ہے نصاب مجلس میں درود پر محمد والے محمد صلی اللہ علیہ وسلم محمد وآل محمد اب میں گزارش کروں گا ذاکر اہل بیت کرامت جعفری صاحب سے کہ وہ ممبر فروز ہوں اور ولی الارسل بادشاہ کی بارگاہ میں اپنا نذرانہ عقیدت پیش کریں درود پر محمد والے محمد صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی محمد وآل محمد بعد 9:15 بجے تو حکم فرمایا تھا کہ اپنا 9:30 9:15 تک 10:15 تک کھولنا ہے دوسرے پاس ہو گیا تو کڑی چنگی اچھی لائی جب نظر منو تو نہیں آتا اتوں تے کسی نے بھی نہیں آتا چلو
وقت دے وارث بادشاہ کرم فرمان کے پھر ذکر ہے نا جی اے اپنا کہ استاد صاحب فرماندے ہوندے بھی یہ ان وقت دا تنازع ہو جاندہ ہے کدے کدے ذکر پاک پڑھنا بھئی شب ہجرت نہ بن جائے بہرحال پاکاں دا ذکر ہے اور یہ انہاں مالکاں دا ذکر ہے کہ اجے وقت تے گھڑی نہیں آئی تو مالک ہن نہ یہ وقت دے محتاج نہ انہاں دا ذکر وقت دا محتاج تے نہ ہی یہ ذکر بندیاں دا محتاج دعائے کریم خاندان میرے سرداراں دا سادات عظام دا یہ آستانہ عالیہ اپنی بہاراں نال ذکر اہل بیت نال انہار 12ویں دی آمد تک مزین رہے مالک اس جگہ دیتے اس آستانہ عالیہ دیتے جتنے مومنین و مومنات دور نزدیک تو سفر کر کے ماتمی عزادار موئے خان تشریف لے آمدن ملکہ شفاعت ہر ایک دی ڈیوٹی پرسا قبول فرما ماتمیان نو عزاداران نو بانیان نو سادات عظام نو مالک اتنا عطا فرماون کہ ذکر ہمیشہ جاری و ساری رہے مالک انہاں دیاں نسلاں چے اے ذکر برکت والا ہمیشہ قائم و دائم رہے مالک انہاں دے بزرگ اسلاف جنہاں یہ بنیاد رکھی اس مشن دی انہاں دے درجات بلند فرمائے جتنے مومنین و مومنات اس دربار وچ اپنی اپنی دعاواں لے کے آندے مالک ہر ایک دی حاجت روائی فرماوے اس پر آشوب دور دے وچ ملک پاکستان دے تے یا ہور کسی ملک دے وچ جس مقام تے بھی عزاداری سید الشہداء ہو رہی ہے مالک ہر جگہ نو اپنی حفاظت عطا فرمائے پوری دا وارث مولا جی ہر روز باوری فرما رہے کہ وقت دی حجت وقت دے مالک دی بارگاہ چ ساڈا پرسا ڈیوٹی ہے مالک ہر مومن شریف دی عزت دی حفاظت فرمائے اسے حقیراں دے ٹوٹے پھٹے الفاظ اپنی عبادت علی کاپی چ مالک درجات نال قبول فرمائے مریے حسین حسین کر دے اٹھی ویے علی علی کر دے دن معاشر دے دامن پنجاں تے 12 دا ہوئے ہاتھ اساں گنہگاراں دا ہوئے مالک ہر مومن عزادار نو لواء الحمد دا سایہ نصیب فرماوے صلوات اللہم صلی علی محمد و آل محمد اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم صلی علی محمد و آل محمد الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمتقین والنار للکافرین والمنافقین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الحمدللہ نور علی قلوبنا بولایت علی ابن ابی طالب علیہ السلام اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کل عین باقیۃ یوم القیامہ الا عین بکت علی الحسین علیہ السلام رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اج دے ذکر پاک دی ابتدا ہمیشہ دی طرح اس حدیث تو تلاوت فرمائی کہ جڑی مشہور حدیث ہے نبیوں دے سلطان دی
کہ کلو اینن غم دے دن رومن دیاں راتی شہادات شروع ہو چکی ہیں پڑھینیاں فضائل زیادہ نہ مصائب اس دا ترجمہ بادشاہ فرمیندن قیامت دے دن اس پرخوف منظر تو ہر اکھ رومنے کلو اینن باقیاتن یوم القیامہ قیامت دے متعلق علماء جو کچھ بیان کرتے ہیں علماء حقہ وہ دن او دن خوفناک جس دن دودھ پیواون والیاں ماواں اپنے پتراں نوں رکھ چھوڑے سن پیو پتر کولوں دور پتر پیو کولوں دور نفسا نفسی دا عالم ہو سی جڑے بزرگ بیٹھے ہو تمہیں پتہ ہے تساں سنی ہوئی نے باتاں اور قرآن دے قیامت ایسا ماحول ہو سی کہ گرمی سوا نیزے تے ہونی ہے اور ہر کسے دی زبان پیاس تو باہر ہو سی سورج سوا نیزے تے ہونے تے گرمی اتنی ہونی ہے کہ عالم محشر وچ اللمان الحفیظ دیاں صداواں بلند ہونیاں تے بادشاہ فرما رہے ہیں کہ اس دن ہر اکھ روندی پئی ہو سی الا عین بقت علی الحسین ایک اکھ ہو سی جس دا مالک او اکھ نہ روسی اس منظر نو ویکھ کے بلکہ اس اکھ دے وارث نو ملائکہ جنت دی بشارت دے رہے اسے یہ کوئی معمولی فرش عزا ہے جتھے آندے ہو اتھے ایک معرفت آیا آنسو اس دی قیمت کیا ہے میں دسنا چاہنا کتاب دا نام ہے ریاض الاذان لوائج الاذان ریاض القدس 3 کتاباں دے حوالے چھیواں آدھی فرمیندے کہ جڈاں اس پر خوف منظر وچ ملائکہ اج دی ڈیوٹی صرف مصائب دی ہے لے کے لوگاں نو گنہگاراں نو دوزخ وچ دھکیلن جا رہے حسن انہاں گنہگاراں وچوں ایک گنہگار ایسا ہو سی جس نو ملائکہ لے کے جاندے پے حسن دوزخ دے پاسے تے ہاتھ دے وچوں آواز آسی ٹھہر جاؤ وقفوہم کھڑے ہو جاؤ رک جاؤ جتھے ہے ہو ملائکہ اس گنہگار نو پکڑیا اتھے کھڑو گئے حاطف دی آواز آندی ہے صاحب کتاب 6ویں ہادی تو روایت جڑی لکھی ہے وہ آدن حاطف دی آواز آسی اس دا میرے کولے کوئی قیمتی سرمایہ بطور امانت ہے اس دی میرے کولے ایک قیمتی ترین چیز ہے جڑی میرے کولے امانت ہے اگے میں آپ تے علماء تو جدو پڑھتے ہوں ہیں روایت سنی آئی کافی عرصہ پہلے خود میرے کو کتاب ہے اس میں مطالعہ کیتا تے حدیث پڑھی لکھیا یہ بندہ خود گنہگار آتا میرا اللہ میں جیسے گنہگار دی کیڑی ایسی قیمتی ترین چیز ہے میرے بادشاہ جڑے تے جیسے کریم تے رحمان کو لے امانت ہے اس لے رحمان دی طرفوں اس نو ایک موتی عطا کیتا ویسی اس پر خوف منظر وچ اور اتنی سیاہ اندھارے اس موتی چو اتنی روشنی تے نور ظاہر ہو رہا ہو سی 6واں حدیث فرمیندے اس لے اس نو عطا ہو سی نا تے ہاتھ تے رکھ سکی مالک میرے کول تے اس طرح دی کوئی امانت ہائی کوئی نہیں گنہگار پیا دے مالک میرے کول تے ایسی کوئی چیز ہی نہیں آئی تو آدھے تیری امانت ہے فرمایا جا اج انبیاء دی کچہری لگی ہے اوصیاء دی لگی ہے آئمہ تشریف فرمانے جا اس دی قیمت پوچھ ہر نبی کو لے آسی جو کچھ امام فرمایا ہر نبی آسی اس دی قیمت جا کے ختم المرتبت ختم الاولیاء ختم النبیین دے کول پوچھ ٹردا یا اس مقام تے آسی جتھے رحمت للعالمین دعا جہانہ دی رحمت میں دسیا حلال مشکلات بیٹھے ہیں بادشاہ اس دی قیمت فرمایا اس دی قیمت امیر المومنین علی ابن ابی طالب تو پوچھ حتیٰ کہ روایات چے کہ سارے معصومین ایک دوسرے دے پاس اس نو بھیجے سن لیکن آخر دے اتے سرکار حسن کو لے جاسی بادشاہ حسن فرمیسی اس دی قیمت پوچھنی تے میرے کربلا دے ویر حسین تو پوچھ مالک کربلا تو پوچھ
یہ اس دی طرفوں جڑی تینوں امانت ملی ہے نا یہ ہوئے اس لیے جڑا بادشاہ دے کو لیا سی نا تے بادشاہ اٹھی کے اس گنہگار دے استقبال کر کے اپنے کپے ہوئے گل نہ لا کے آکسی ایک واری میری زندگی چ تو مجلس چ بہ کے میں غریب نو ہائے حسین آکھیا آئی تیری آنکھ چوں میرے غم وچ معرفت دا آیا ہویا ایک آنسو آئی جنوں میری ماں نے امانتن اپنے رومال چ رکھ لیا آئی اے آج اللہ او تنوں عطا فرمایا جس دی وجہ تو اکلا نہیں اللہ نے تیرے ابا و اجداد دے بھی گناہ معاف کر چھوڑے نبیوں دے سلطان دی اپنی حدیث ہے وَيَغْفِرُ الذُّنُوبَ الْكِبَارَ حسین مظلوم دے غم وچ روویں نال وڈے وڈے گناہ معاف ہوندے اج جس شہزادے دی شہادت دا دن ہے جس دی مہندی برآمد ہونی شہادت میرے بعد باوری مکمل پرسن میں دسنا سے روی ہوئے کہ اے شہزادہ دنیا تے کدوں آیا اور بادشاہ دے متعلق کیونکہ بہت مختصر واقعات پڑھی دن جڑیاں چڑیاں محرم وچ ہی شہادتاں پڑھی دیاں تے تفصیل گھٹ بیان ہوندی ہے اے عام تے معمولی خاندان دیاں ہستیاں نہیں اور نہ ہی اے جنہ ہستیاں دے ذریعے متوسط نال دنیا تے ظاہر ہوئے او بھی عام ہستیاں تے عام گھرانے دیاں نہیں تسی دیکھو نا مولا سید الساجدین تے اپنا انہاں دی والدہ ماجدہ یزدگرد بادشاہ دے گھرانے دی تھی انہیں ہر حسین بادشاہ دی پاک اماں کائنات عالم بلکہ عالمین بلکہ ان آکھا میں بادشاہ زادی دے متعلق جدوں میں عرض کرتا رہا نا خاتون قیامت اور خاتون جنت جس دا جنت تے اختیار ہوئے اس دے بیٹے نو حسین آتے نظرنا چاہتا کہ اس بادشاہ زادی دی پاک اماں کتھوں تشریف لے آئے تے بادشاہ دنیا تے مختصراً شہادت مکمل باوری پرسن میں صرف تعارفاً چند جملے کیونکہ بندہ ادھر ادھر ہو جائے تو پھر بانیان بھی آدھے اس جاج کوئی نہیں پڑھن دی جو کچھ موقع محل ہوتا ہے نا پڑھن والے نو اس طریقے نال ہی پڑھنا چاہیے کہ پچھلا بھی ڈسٹرب نہ ہوئے تے پھر اپنی بھی محرم دی روٹین تاکہ ایک معرفت آیا یا آنسو جڑا معصومہ دے رومال دی زینت بن جاوے سرکار حسن بادشاہ دا زمانہ آذربائیجان دا ایک بادشاہ ہے فضل بن عامر اس دا بابا جی نہ ہے 7 دھیاں اس دے گھر پتر کوئی نہیں مسلط ایک دن بیٹھے بہ کے رحمان دی بارگاہ چ حاضر ہویا ادا مالک تو بھی بادشاہ ہے میں بھی بادشاہ ہاں لیکن میرے تے تیرے جو فرق بڑا ہے میں ایک خطے دا ایک علاقے دا بادشاہ ہاں تو عالمین دا بادشاہ ہے مالک میں ایک لمٹ تک زندہ رہنا ہے کچھ عرصے تک بادشاہ ہاں تو او بادشاہ ہے جڑا لا محدود ہے جڑا کچھ نہیں ہاں تے تو ہے جڑا کچھ نہیں رہنا تے تو رہنا ہے جڑے کچھ ساڈے عقائد ہیں بادشاہ میرے خزانے مکن والے تیرے خزانے مکدے نہیں بلکہ ودھن دعا کی تھی مالک اور کچھ نہیں منگدا ہکو پتر عطا فرما ہر بندے دی خواہش ہوندی ہے اتنے تھوڑی تے آنے ہاں پھر ذاکرین نو بھی مومنین نو بھی لوگ دعاواں دا حکم دے دین بھئی ساڈے کیتے دعا کرو ساڈے کول پتر کوئی نہیں مالک شہزادہ امیر قاسم دا صدقہ جنہاں کو بچڑے نہیں سین انہوں پتر عطا فرماوے جنہاں دے ہکے انہاں دیاں جوڑیاں بناوے پتر کوئی نہیں پتر عطا فرما دعا خالق نو اس رنگ نال منگی ہوئی پسند آئی او رحمان او کریم معصوم فرماندن کہ دعا خلوص نیت نال منگیا کرو اس رحمان دا دروازہ کسے لمحے بھی بند نہیں ہوندا تے پھر بادشاہ فرماندن بخیل ہی نہیں متکبر ہے او انسان جڑا آکھے جی میں زندگی چ کدے کچھ نہیں منگیا بادشاہ فرماندن کاراں دی کوٹھیاں دی دنیا دی ہر شے ہے
تے اس تکبر وچ نہ رہو، مالک کولوں زیادہ نہیں تے کچھ نہ کچھ معرفت مانگ لے کہ اللہ مینوں وہ معرفت عطا فرما کہ جس دے ذریعے میری نجات ہو جاوے۔ اس دی دعا قبول ہوئی، اللہ اس میں پتر عطا فرمایا۔ مدت معینہ دے بعد جو کچھ روایت ہے وہ پڑھ کے تے پھر 71 مسائل کی پڑھنی۔ اللہ پتر عطا فرمایا، پتر اس قابل ہویا کہ اے بادشاہ نو شوق آ شکار کرن دا۔ پتر آکھیا میں نال بننا ہے، بیٹے نو شکار تے نال لے جاوے کرے ہا۔ شہزادہ شکار دا عادی ہو گیا۔ تسی جان دیو بچے جس چیز دی عادت پہ جائے وہ پھر جوانی تک نال چل دی ہے، بلکہ بڑھاپے تک عادت ہمیشہ نال رہندی ہے، لیکن ایک وقت آندا ہے وہ پھر شغل تبدیل ہوندے رہندے۔ بادشاہ جوانی تو ضعیفی دی دہلیز تے قدم رکھیا، اس دے شہزادے اور نوخیز پانی چوں نکل کے جوانی دی دہلیز تے آیا۔ بادشاہ ضعیف ہو گیا تے بیٹا پیادا بابا جان میں چاہنا بھئی چلو شکار تے چلیے، شکار کرن۔ اس آکھیا نہیں میں ہن ضعیف ہاں۔ پیو نو اس بادشاہ نو عامر بن فضل نو پتر نال بڑی محبت آئی، اپنے تو جدا نہیں ہون دیندا، آپ نال جاویا شکار تے، لیکن بیٹے دے اصرار تے آپ تے نہ جا سکیا، ضعیف ہو گیا، یہ بزرگ آئی۔ بیٹے نو اجازت دے دیتی کہ انہاں نو زندگی دے آخری حصے چ ملدے نہ تے اس نو بھی زندگی دے آخری حصے چ پتر ملیا۔ یہ چڑھیا شکار تے جاندی جا اس دے بیٹے آکھیا بھئی بابا فکر نہ کری، اج میں اوے شکار کرساں جویں تو جوانی چ کردا میں۔ تے اپنے نال حواریاں نو آکھیا اس بھئی اج شکار دی ایک میری شرط ہے، اگے تے سارے رل کے کردے اسے نا، اج جس دے اگوں شکار اٹھے اس دا شکار کرنا ہے، دوسرا کوئی نہ پیچھے جاوے۔ ہر تقدیر اس دے اگوں شکار اٹھیا، نوخیز ہرن آ، اور ہرن پھرتیلے ہوندن، اس گھوڑا پیچھے دوڑایا، ہرن دوڑدا جا رہا ہے، اس دا گھوڑا بھی شہزادے دا پیچھے جا رہا ہے۔ اتنی رفتار اچے کہ عالم پیاس تو گھوڑے تے سنبھل نہیں سکیا، گھوڑے تو جھن کے مر گیا۔ روایت دیو کچھ لفظ نے، جدوں انہاں لائے ہوئے حواری وزراء سپاہی انہاں ڈٹھا بادشاہ دا پتر مر گیا ہے، بہت افسردہ ہوئے۔ واقعات معجزات تسی سنے ہوئے انہاں دے مطابق انہاں کیا بادشاہ تے پتر دی جوان بیٹے دی ایک بیٹا ہے، موت سن کے یا تے مر جائے گا تے یا سانو مار دے گا۔ گل دی سمجھ آ رہی ہے؟ میں کہانی نہیں اس مقصد ہے وہ بیان کرنا چاہنا کہ حجت خدا کون ہوندے، اس سے چی مصائبے آ گئے۔ ایک دوجے نو آدن بادشاہ نو دسیے کیویں کہ تیرا جوان پتر مر گیا ہے، ایک بیٹا مر گیا ہے جس نو منتاں تے منتاں نال تو اللہ تو لیا ہے۔ اس لئے انہاں صلاح کیتی، ایک بزرگ جڑا انہاں جو وزیر آنا اس نو آکھیا کہ پہلے آمادہ کرو بادشاہ نو کہ موت برحقے تے او آمنی، جدوں موت تے خود آکھے نا کہ ہر کسے نو ہی آمنی ہے برحقے، ذہن اس دا آمادہ ہو جائے تے پھر اس نو دسیے، انج نہ وے یا آپ مر جائے یا سن مار دے وے۔ اے آئے بیٹے دا میت ایک سائڈ تے، بادشاہ تک اطلاع نہ پہنچن دیتی۔ آگے آدھا ہے بادشاہ کیسا رہا شکار ٹھیک ہے بادشاہ، ایک ذہن وچ گل آئی ہے پوچھنی ہے، بھائی ایک ہرن ہوئے جوانی چڑھدا ہوئے نوخیز ہوئے اس دی کانڈ تے ہاتھ نہ آوے تے جے کر بادشاہ اس نال پیار ہی ہوئے مالک نو، رکھی ہوئی چیزاں نال پیار ہوندا نا، تے اللہ نہ کرے وہ مر جائے تے پھر دل تے کے گزردی ہے؟ بادشاہ کیا بغیراں تے گزرتی تکلیف تے ہوندی ہے۔ وہ بار بار موت دا انہاں تذکرہ کیتا تے بادشاہ آکھیا بھئی یار کی سمجھ نہیں تانوں آوندی کہ اللہ نے موت نو بنایا ہی اسے واسطے۔ تسی تاریخ ویکھو، آدم تو لے کے خاتم تک، خاتم تو لے کے اج دے دن تک، کیا کائنات وچ کوئی ایسا گھر ہے جس دا دروازہ موت نہ کھٹکایا ہوئے؟ باجی
ایسا کوئی ہے گر؟ جب احمد مرسل نہ رہے تو کون رہے گا؟ یاد ہے کائنات وچ بڑیاں موات ہوئیاں، بار بار موت دا تذکرہ کر دے بڑیاں، تساں بھی مر جانا ہے، میں بھی مر جانا ہے۔ یہ بادشاہ ہوں اپنے جذبات دا اظہار پیا کرتا ہے، تہاڈیاں اولاداں بھی مر جانا ہے۔ بھئی اگے کتنے خاندان آئے ٹر گئے، موت نے دروازے بند کر دیتے، تے ایک دن آونا ہے میں بھی مر جانا ہے۔ بادشاہ تو بھی مر جانا ہے؟ ہاں، تہاڈے پتراں بھی مر جانا، میرے بھی مر جانا ہے۔ جس اکثر میرے بھی مر جانا ہے۔ انہوں نے اطمینان ہوا ہوں برداشت کر لیتا، انہوں نے آخیا پھر جے تیرے مر جانا نہ تے تیرا مویا پھر اج تیرا بیٹا مر گیا۔ بادشاہ انہاں پر ساڈے تا بادشاہ نوں ذہن تے اثر کر گئی جوان بیٹے دی موت۔ دعا کرو انشاءاللہ پردیس وچ کسے نوں پوتر دے لاشے نہ چامنے پے، ذہن تے اثر کر گئی۔ آکھن لگا نہیں نہیں یہ نہیں ہو سکتا، بے شک میں آخیا ہے لیکن یہ نہیں۔ حوصلہ سا بردلا سا کوئی نہ۔ کچھ دیر دے بعد بادشاہ آخن لگا بھائی میں مہلت دینا 15 دن دی، جتھوں کوئی حکیم لبے لے آو، میرا بیٹا زندہ کراؤ، میں بادشاہی دین واسطے تیار ہوں، جو قیمت منگے میں دینا۔ تے نالے اس ایک گل کیتی بادشاہ نے، اس آخیا بحدیثاں دے سناندے ہو کہ العلماء وراثت الانبیاء، علماء انبیاء دے ورثے دے مالک نے، تے انبیاء دے معجزے وچوں ہے کہ عیسیٰ نبی مردے زندہ کردا ہے۔ میں معجزہ سنوایا تانوں بادشاہ امیر المومنین۔ ہاں یہ تیری گل ٹھیک ہے، پھر ایسا تے کوئی ہونا چاہیے نا عالم کہ جیڑا میرا مردہ بیٹے نو زندہ کر دے۔ اس سڑے دربار وچ ایک بندہ اٹھیا، اس آخیا بادشاہ بالکل تیری گل مجھے یاد آ گئی ہے، کسے زمانے چ میں کوفے گیا تو اتنے ایک تنازع ہویا، تے ایک مردہ لے کے آئے، ایک بادشاہ آئی اس مردے نو زندہ کیتا، لیکن بعد وچ پتہ چلیا وہ بادشاہ تے ٹر گیا، اس دی پگ دا وارث اج حسن مدینے چ موجود ہے۔ باج اتھوں اٹھ گھوڑیاں دا سفر ہوندا سی، 3 مہینیاں دا سفر بندا ہی، بادشاہ جڑی گل کر لین گل رہے، سر جاندا تے چلا جائے۔ بادشاہ آخیا 15 دن ہی تیرے کو ٹائم ہے، لگا جا۔ بہت سارا وچوں حصہ چھوڑیا اس مضمون دا تاکہ وقت نو مد نظر رکھدے ہویاں باوری آئے بیٹھن سنگت ہی پہنچ جائے تے 2 17 مصائب دیاں پڑھ لواں۔ جتنا مال و متا چاہیے لے کے ٹر جا کے اس بادشاہ نو لے آ۔ دل وچ خیال کردا ہے، بادشاہ دی بھی منت کردا ہے۔ بادشاہ کیا ٹائم 15 دن۔ گھر آیا، آ کے مصلی بچھایا، کافی حصہ چھوڑ دیتا ہے۔ مصلی بچھا کے نا تے حاجت روائی واسطے تسی تے میں بھی عمل کرنے، جدو بہت مشکل آ جاوے نا اس ویلے پھر اس رنگ نال یاد آندے کہ اولاد علی اس رنگ نال یاد آندے جو انسان ایتھوں بلاندا ہے۔ تواڈے 12ویں دا فرمان ہے، یاد اس نے کہ 12ویں نو جداں 3 علماء نے سڈیا نا 3 دن دا ٹائم لے کے تے 12ویں امام آ کے انہاں دی حاجت روائی، وہ نارا والا واقعہ جی، تے انہاں بندیاں نے انہاں 3 علماء نے آکھیا بادشاہ بھئی 3 دن گزر گئے تے تسی آئے ہو۔ بادشاہ فرمایا تساں 3 دن دی مہلت منگی، منو بھرے دربار چ اس ویلے سڈو آ، میں اس ویلے بھی اولے لا مرا۔ اندروں جس مسلے تے گڑ گڑا کے روئے ہے نا تے آدھا ہے کائنات دا ہادی، کائنات دا مشکل کشا دا بیٹا، کائنات دا امیر، حسن امیر لقب ہے نا میرے مولا دا۔ تو بچاویں تے بچا سکنے، اگر میں سفر کراں تے 3 مہینے لگ دن، بادشاہ پچھوں میری اولاد قتل کرا دے سی۔ بس اجے اس دی دعا دے لفظ نہیں مکے، کنڈ تے اولی الامر دا ہاتھ آئے۔ بادشاہ فرماندن تیرے سدن چ تیرے بھرے دربار چ سڈیا، جو کچھ اس حادی فرمایا کلو نہ محمد دے مستاق نا، جیڑی گل پہلا محمد کرے وہ آخری کر دے، اتھے سڈیا۔ میں اس لئے حاجت روائی واسطے آواں، جا بادشاہ نو آکھ حسن آ گئے۔ دوڑ آیا دربار چ آیا، بادشاہ ڈٹھا ہاں
ٹھیک ہے جتھی پھرنا ہے پیا اس نے دیکھ کے آدھا میں بے وارث نہیں بادشاہ ہیں تو بے وارث نہیں سویرے جسے تنوں آکھیا جا اس بادشاہ نو لیا جس دے متعلق تو گل کیتی آئی تے اسے تو بڑا پریشان آئے آدھا اسے میرے دل آ چاہی بھئی مہینیاں دا سفر ہے تے میں تے پتہ نہیں آ کہ اس بادشاہ نو میں اتھے سڈا تو لگا سی لیکن میں گھر جا کے گڑ گڑایا تے وہ بادشاہ آیا کھڑا ہے یہ پھر اٹھے اپنی رعایا نال لے کے وہ جڑی علماء دی کمیٹی آئی نا جنہاں تسلیاں دتیاں ہیاں انہاں نال لے کے آدھا پھر اس بادشاہ دا استقبال کریے زہرا دے امیر پتر دا قدم دربار چایا اس ود کے اپنا تاج لایا قدمہ تے رکھیا بادشاہ نو تخت تے بہلایا اس لینا اپنے پتر دے میت دے پاسے دیکھ کے آدھا لکھوں میں نا تیرے جے حسن دی جتی تو قربان کراں مل پا دیتے ہی اپنی موت دا میری ملاقات امام نال کروا دیتی ایک عظیم انسان ہے جڑی اکھاں نال وقت دے امام نو دیکھے زیارت کرے قدماں دے سر رکھیا اس لئے بادشاہ فرمایا ایتھوں منی نہ منو جاؤ اپنے پتر نو مل لے دوڑے اپنے پتر دے پاسے اگر مردہ دنیا تو ٹر گئے انتقال کر گیا بندہ اٹھ جاوے نا تو پھر اس دے وارثاں نوں ہی پتہ ہوندا ہے کہ موت دی تلخی کی ہے دوڑے ہے نا تے اے اس دا بیٹا امام دے پاسے دوڑے ہے وہ آدھا میں تیرا باپ ہاں میں تینوں ملن آیا موت دے بعد تینوں ملن آیا تو اودے جا رہے آدھا پیچھے ہٹ جا پہلے او دے قدماں چ سر رکھ کے من شکریہ ادا کرن دے جس چھویں آسمان تے ملک الموت نو آکھیا جا اس دا باپ میرا محب ہے اس دی روح ولا دے شکریہ ادا کیتا دوہاں پیو پتراں نے تاج رکھے قدماں چ بادشاہ یہ ساری حکومت لے لے پتر دی زندگی تو بعد حکومت قیمتی ہے شاہی قیمتی ہے ایک سے ماں تو پوچھی پتر دی کتنی قیمت ہوندی لے لے فرمایا نہیں حسن دی جتی دی ٹھوکر وچ کائنات دی حکومت ہے یہ کچھ باغی شام دے دربار وچ میرے مولا فرمایا بالکل میں مصائب دے نیڑے آ گیا 71 پڑھنی مصائب دی بادشاہ جے حکومت نہیں دنیا نہیں خزانے نہیں لیندے میں تے حق سمجھدا ہاں حقدار سمجھدا ہاں جتے بادشاہ فرما میری جوتی دے تلے بہوں کچھ ہے کائنات کھا رہی ہے پھر ہاتھ بدے اس آکھیا پھر تیرے عظیم تے کریم خاندان جیسا خاندان کوئی نہیں بادشاہاں دے گھر وچ شاہی کنیزاں ہونیاں چاہیدیاں 7 بیٹیاں میریاں اللہ منو عطا کیتیاں تے میں ایتھے بلا دینا بادشاہ تے جیڑی نال تہاڈا دل آکھے تسی عقد کر لو بادشاہ فرمایا نا فضل دیاں نو دربار نہیں بلائی دا بادشاہ جتھے ہین نے نا فضل اتھے رہن دے تیرے ویڑے چ ساڈی کنیز ہے جس دا نام فاطمہ ہے اے نا ساڈے ویڑے چ سونے لگ دے محبت تو اس نو لے لا سٹ دے بس اس دا دینا چاہنے تے مینوں رشتہ دے میں ایک ازلی وعدے چ نا لکھواونا چاہنا بادشاہ نے رشتہ دیتا میرے مولا نے عقد کیتا عقد کر کے اپنی دہلیز تے ڈولی لے آئے اس شہزادی دی ہائی شہزادی جدو پتہ لگا سنو میں کائنات دے امیر دی نوح بن گئی ہاں عزت حسین دی قسم روایت اکھی نال پڑھیے پھر شہزادی بن کے نہیں داخل ہوئی شریفوں جی میں ام البنین سین آ کے سر رکھیا نہ چوکھٹ تے انہیں ہار اس تحت سرال علی لکڑی تے بلکہ سدرۃ المنتہا لے دروازے تے سر جھکایا دو زانو ہوئی یہ شہزادی تے اس لکڑ تے سجدہ دتا جتھے بطول قدم رکھ دیا ابھی میرا اللہ شکر ہے میں اس ویڑے چ آ گئی ہاں جس ویڑے نال میں متوسط ہو کہ میری بھی کہانی بن جاسی آ گئی دسنا چاہنا اس معصومہ دا نام تاریخ وچ مشہور کیویں ہویا تے کیڑے رنگ نال اج پڑھیندے میری سین اس ویڑے دی زینت بنی بادشاہ ایک دھی عطا فرمائی جس دا نام نامی رکھیا گیا فروا عرب دا رواج ہے کہ بڑے پتر دے نام تو کنیت چل دی ہے ماں دی بیٹی دے نام تو چل دی ہے
میری سین دی اے بیٹی دنیا تو ٹر گئی 2 سال دے بعد مشیت الہی دے نال، تے پھر روے ہا اے بی بی اتنا روے ہا جو علی دیاں دیاں اس دے وین سن کے نہ تے او بھی روین لگ پونا۔ سرکار حسن دے دل تے پھر کیڑا ویلا اسی جدا بھیڑاں نوں روندا دیکھ سن تے کیا حالت اسی وڈا برا آئی نا۔ ماں دے بعد حسن نے بڑی کوشش کیتی میریاں بھیڑاں نہ روون۔ حسن او منظر ڈٹھا آئی جدا ماں دنیا تو ٹری تے بھیڑاں وین کیتے۔ شہزادیاں فرمایا حسن فروا ایڈے فروا ایڈے وین کر کے روندی ساڈے دل ہل جاندے نے، اس چپ کرا خاموش کرا۔ سرکار حسن آئے آکھیا بی بی نہ رویا کر، رو کے آدھی یہ بادشاہ تیری حویلی چ آئی کلا دھی دتی، اس دے بعد اولاد کوئی نہیں ہوئی، 2 سال گزر گئے تے بادشاہ دل وچ میں سمجھ آئی میری بھی کہانی اس ویڑے نہ ٹر پوسی۔ بادشاہ فرمایا فروا میں تیری فروا میں تیری انج دی دعا سن لئیے اور تیرے واسطے دعا پیا کرنا کہ تیری کہانی قیامت تک پڑھیندی رہسی، جتھے ساڈا نا سی نا اتھے تیرا نا قیامت تک نال چلدا رہسی۔ شریفوں بادشاہ نے دعا عطا فرما دیتا تے عطا فرماون دے بعد نام فرمایا میں اس دا قاسم رکھ چھوڑے۔ 7 شعبان 47 ہجری 2 اکتوبر 667 عیسوی سن بروز ہفتہ امیر قاسم دنیا تے آیا۔ جڑا 2 سال دا آئی نا قاسم تے بابا دنیا تو ٹر پیا۔ جاندا پھر قاسم نو کی لقب لبیا؟ اج تئی جڑے ذاکر پڑھدے نے یتیم قاسم، اج بھی جدوں ذاکر پڑھدے نا تے شروع کر دین امیر قاسم تے ہے ہی، لیکن ذاکر مجلس پتہ کتوں شروع کر دین او آدن اج اسی یتیم دا ذکر کرنے۔ میں باوے ہوراں واسطے 2 جملے تاکہ ذہن بن جاویں، او آ کے یتیم دی شہادت پڑھن۔ رومن والے مسافراں سفر کر کے جو آندے ہو اپنے گھر تائیں اتھے آؤ تاں بھی مسافر دور نزدیک تو آندے ہو رومن والے مکانیاں شہزادہ پروان چڑھن لگ پیا۔ میری سین فروا نے سرکار عباس دی ڈیوٹی لائی آئی تو میرے پتر نو جنگ دے فنون سکھا اور میرا پتر تیرا شاگرد ہوئے۔ میں سنے تیرا بابا علی بڑا بڑا بہادر آ۔ میری سین دے فرمان مطابق مولا عباس بالکل وینا دے نیڑے آ گیا، تربیت فرمائی۔ شرفا دا مجمع اے او شہزادہ ہے جس نو ماں کئی واری آدھی رہ گئی ونجنا میدان، رو کے آدھا چاچا اجازت ڈیوے تے ونجا۔ شریفہ جد آ گئی نا اکبر دی لاش، او سلیمہ دی اجن تائیں تو جینے۔ اے ڈاویں والی رات 2 گلاں ہوئیں میرا دل چاہندا ہے او سنا کے تے بس وین سناواں۔ جب ڈاویں والی رات آئی ہے نا تے سرکار عباس پارا ڈیندے ایک مقام تو گزرن، اتھے ہی حسین اسے اپنے پتر نو پیا دیا کل اکبر دی لاش تو پہلے میں دیکھا تیری لاش تے گھوڑے دوڑن۔ رو کے آدھے اماں پتروں کے منت پیا کرنا جتنے مرضی آنی وین کری، لیکن ایک گل میری بھی سن لے، تو آکھے نا اکبر دی لاش تو پہلے گھوڑے دوڑن۔ اما جڑا 11 دی دیگر رسیاں پا کے لاشاں چو ہر کوئی گزر سی نا، ہر ماں اپنے پتر نو گل نہ لانے، اماں تو لب دیرا سے تیرا قاسم کتھے میں لبنا کوئی نہیں۔ شیعوں ٹبائے منظر کربلا سناونا چاہنا۔ عباس انہیں ٹردے آندن ایو منظر ڈٹھے رون دے ہوئے اگے ود گئے۔ سرکار علی اکبر سامنو آئین آدھر چاچا کیوں پیا رونے، تیرے جیڑا بہادر روے تے ٹبائے کربلا تے پھپیاں دی کیڑی آلے تو سی۔ رو کے عباس فرمیندن میں سمجھ نہیں پی آندی میں کیویں ڈساں، او سامنے خیمے چویک ماں پتر نال پیار کر دیے، میں جیندہ ہواں تے او دے ٹکڑیاں دا نا چاہوے۔ دوئیں چاچا تے بطریہ کافی دیر گلاں کردے رہن۔ سرکار عباس فرمیندن بیٹا علی اکبر کل تیرے تو پہلے میں میدان ونجنا ہے۔ اس لئے سرکار اکبر چاچے دے قدمہ تیرا ہاتھ رکھ گیا دن چاچا نہیں تو میرے بابے دی کمر دا زور ہے،
پہلے میں ویسا اس لئے ان چاچے چایا بطریے نو گل نہ لا کے لاندی ماستے بوسا ڈے گیا دن علی اکبر تو جاننا ہے تو میرے بھرا دی اکھی دا نور ہے تیرے ٹرن نال زہرا دے چند دی اکھی دا نور مکوے سی ایو گلاں میرے آقا سن دے پیاں ایو گلاں سرکار قاسم دے کان تے پیاں دوڑ کے آئن ایک آ کے ہاتھ چاچے دے قدماں تے رکھیا دوجا بھرا اکبر دے قدماں تے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے وین کر گیا دن چاچا کل میدان تو ہی نہ ونجے بھرا اکبر ہی نہ ونجے میں منت کر کے آنا اپنے تو پہلے میرے ونجن ڈوے میرے ونجن نال نہ کہیں دی اکھی دا نور مکسی نہ کہیں دی کمر دا زور ترٹسی میں جو یتیم آکھن دی دے رہی نے غریب کربلا اگے ود کے بطریے نو گل اللہ کی آدن کون آدھے تیرے ٹرن نال میرا نقصان نہیں ہوندا او میرا کربلا دا یتیم بچڑا تیرے ٹرن نال میرے دو نقصان ہوندے چاچا دستا صحیح کیڑا نقصان ہوندی اس لئے غریب کربلا رو کے آدن جڑا تین ٹرتا وے نا میں حسن بھرا یاد آویں ایک میری حسن دی نشانی مک دیئے دوجا میری لحظے دی پرنی دا گھر برباد ہوندا ہے شریف واسطے موت ہوندی ہے جے اس دی بیوہ دھی ہو ونجے اس دی دھی دا پرنا یا قتل تھی ونجے درود بر محمد و آل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ ولایت نعرہ ولایت بنت پیغمبر کو ستانے والوں پہ لعنت بنت پیغمبر کے قاتلوں پہ لعنت درود بر محمد و آل محمد صلوات اللہم صلی علی محمد و آل محمد۔ آج کل لنگر حسینی کا اہتمام سید علی رضا شاہ جی نے کیا ہے مالک اس ذکر کے صدقے ان کی اہل خانہ کی توفیقات خیر میں اضافہ فرمائے ان کی مشکلیں آسان فرمائے ان کی دلی شرعی حاجتیں پوری عطا فرمائے ان کے والد گرامی سید عاشق حسین شاہ جی کو کروٹ کروٹ جنت عطا فرمائے درود بر محمد و آل محمد صلوات اس سے پہلے کہ میں اپنے برادری عزیز کو دعوت دوں دو سطریں آپ کی نظر کرنا چاہتا ہوں۔ عشق ماتم میرا سہارا ہے، عشق ماتم میرا سہارا ہے، ورنہ دنیا میں کیا ہمارا ہے۔ جس میں ذکر علی نہ ہو شامل، جس میں ذکر علی نہ ہو شامل، اس عبادت میں بھی خسارہ ہے، اس عبادت میں بھی خسارہ ہے۔ جو علی کو ملا تھا خیبر میں، جو علی کو ملا تھا خیبر میں، وہ علم آج بھی ہمارا ہے۔ موت نے سب کو مار ڈالا مگر، موت نے سب کو مار ڈالا مگر موت کو کربلا نے مارا ہے۔ نوکے نیزہ پہ ہو گیا اعلان، نوکے نیزہ پہ ہو گیا اعلان، کون جیتا کون ہارا ہے۔ لوگ کہتے ہیں میں نصیری ہوں، لوگ کہتے ہیں میں نصیری ہوں، ہے تو تہمت۔ لوگ کہتے ہیں میں نصیری ہوں، ہے تو تہمت، مگر گوارا ہے۔ درود بر محمد و آل محمد صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اب میں گزارش کروں گا اپنے برادری عزیز شاعر اہل بیت سید مجتبیٰ حیدر شاہ جی سے کہ وہ ممبر فروز ہوں اور ولی الارسل بادشاہ کی بارگاہ میں اپنا نذرانہ عقیدت پیش کریں۔
درود بر محمد و آل محمد صلوات. مل کے صلوات پڑھو. بسم اللہ. مل کے صلوات پڑھو. ایک ذوالفقار خلق میں دو ہاتھ میں چلی. ایک ذوالفقار خلق میں دو ہاتھ میں سے چلی. دستے حسین و پنجائے مشکل کشا علی. دستے حسین پنجائے مشکل کشا علی. یہ مصطفیٰ کی جان وہ اللہ کا ولی. دونوں کا مرتبہ بھی دو عالم پہ ہے جلی. فخر مجاہدین پسر فاطمہ ہوا. حیدر سے ابتدا ہوئی یہاں خاتمہ ہوا. باطل کو حق سے خیر کو شر سے جدا کیا. باطل کو حق سے خیر کو شر سے جدا کیا. ظلمت کو دن سے شب کو سحر سے جدا کیا. یوں کفر و دین کو تیغے دو سر سے جدا کیا. گویا کلف کو روح کمر سے جدا کیا. اس دبدبے سے زیر کیا روم و شام کو. حکم جہاد پھر نہ ہوا نو امام کو. جیو. سگی حسین علیہ السلام بسم اللہ. بسم اللہ. بسم اللہ. بسم اللہ. مل کے ایک صلوات پڑھو پاک ہر ایک پہ کیسے کھلے ہر ایک پہ کیسے کھلے ہے کہ خدا کا راز حسین. ہر ایک پہ کیسے کھلے ہے خدا کا راز حسین. مراد جس سے حقیقت ہے وہ مجاز حسین. اسے ایک سجدہ بنیاد لا الہ کی قسم. خدا کی ساری خدائی کا ہے جواز حسین. اسے ایک سجدہ بنیاد لا الہ کی قسم. خدا کی ساری خدائی کا ہے جواز حسین. سما گیا قد توحید جس کے قامت میں. سما گیا قد توحید جس کے قامت میں. وہ قلوم خودی و قامت دراز حسین. یہی کہ آئینہ ان عکاس نور خدا. یہ نور خدا کا ہے ارتکاز حسین. یہ نور خدا کا ہے ارتکاز حسین. سوال پر ہو خدا و نبی جہاں خاموش. بیٹے دے دیتے سن نا سرکار بادشاہ. سوال پر ہو خدا و نبی جہاں خاموش. عطا کرے جسے جو چاہے بے نیاز حسین. عطا کرے جسے جو چاہے بے نیاز حسین. وہ کبریائی معبود کا ہے کبر نوید. کہ بے نیاز یہ معبود کا ہے ناز حسین. عشق کی حد نامعلوم کا معلوم حسین. عشق کی حد نامعلوم کا معلوم حسین. کہ بے نیاز عشق کی حد نامعلوم کا معلوم حسین. عشق وہ راز کے جس راز کا مکتوم حسین. لوح محفوظ ہے یا عرش الہی ہے یہ دل. لوح محفوظ ہے یا عرش الہی ہے یہ دل. یہی کافی ہے کہ اس دل پہ ہے مرکوم حسین. اللہ قرآن پاک میں فرماتا ہے کہ هو الذی یحیی و یمیت. وہ جو کہ حیات و موت کے اوپر قادر ہے, کریٹر ہے. فضا قضا امر فانما یقول له کن فیکون. کہ جب وہ کسی امر کا ارادہ کر لیتا ہے, when he decrees then he says be and it is. وہ ہو جاتا ہے.
سو کیا کہوں کب سے ہے برپا فیکوں کی لے میں، واہ کیا کہوں کب سے ہے برپا فیکوں کی لے میں، بزم کن میں تیرا ماتم میرے مظلوم حسین، اور دل دھڑکتا ہے کہ بجتی ہے یہ نوبت تیری، دل دھڑکتا ہے کہ بجتی ہے یہ نوبت تیری، تو وہ حاکم ہے یہ دل جس کا ہے محکوم حسین، واہ اور واہ، بے نیازی کو میرے عشق کی دے بے خطری، بے نیازی کو میرے عشق کی دے بے خطری، کر مجھے عشق پہ قائم میرے قیوم حسین، کر مجھے عشق پہ قائم میرے قیوم حسین، اور ذبح کرنے کے لیے حرص و ہوا کفر و شرک، ذبح کرنے کے لیے کفر و حرص کفر و شرک، اور ذبح ہونے کے لیے ایک ہی حلقوم حسین۔ درود بر محمد و آل محمد، بلند تر صلوات۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ دعائے ظہور پاک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلوات علیہ فی ولی بسم اللہ الرحمن الرحیم۔ لی خمسۃ فی بہا یا کاشف الکرب یا باب الہوا یادرکنی یادرکنی۔ اپنی عبادات کی قبولیت کے واسطے بآواز بلند صلو بارے دیگر صلو۔ ہمیشہ تو دعا جڑے مومن و مومنات اس مقدس مقام تے ٹور صدقہ محمد وآل محمد تو شاندہ اس مقام تے آن پاک بارگاہ وچ مولا منظور فرما۔ جڑے مومن بیمار ہیں مولا نے شفا کاملہ عطا فرما، جڑے مومن اولاد تو محروم ہیں مولا ان کو اولاد عطا فرما، جڑے مومن اولاد نرینہ تو محروم صدقہ محمد وآل محمد انہاں کو نیک اولاد عطا فرما، مومنین کے بچیاں دی زندگی دراز فرما، انہاں نیک بنا، انہاں ہر قسم دی برائی تو محفوظ فرما، دیگر ہر مومنات ہر وبا زمانہ تو مولا محفوظ فرما، ساڈے 12ویں آقا دا جلد ظہور فرما، مقدس قدمہ تے بوسہ دیون دے قابل بنا، سرکار دے ظہور دی تاجیل واسطے بآواز بلند صلوات۔ مختصر جی سرکار دی نوکری بسم اللہ۔ جتنا تو سماعت فرمانے میں اتنا ہی پڑھنے۔ بسم اللہ۔ میں کیونکہ پروگرام میں اور بنا کے آیا سا تے اتنے آ کے پروگرام میں تبدیل پہ آؤں گا، دوسری بات گردانی میں شروع کی تکلیف نہ سمجھو بآواز بلند صلوات۔
नारे हैदरी औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम माशाअल्लाह अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन माशाअल्लाह अस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु हुजूर अस्सलातु वस्सलामु अला हो वज़ीनतु मस्जिद वल मिंबर साकियल हौज़ वल कौसर वलदे शबीर वल शबर वसीओ खैरुल बशर इमाम अल मशारिक वल मगारिब सिद्दीक अकबर फारूक आज़म या सुबुद्दीन अमीर अली शऊर की सरहद में आ सका भी नहीं ये इंतहाए अली है मगर इंतहा भी नहीं अली वली के अदू और क्या सजा हो तुझे नमाज पढ़ भी रहा है मगर अदा भी नहीं लिए हमरा एक कैफियत इजाज़ आएगी दिखाने पुख्तगी इश्क का अंदाज आएगी तू मुझको रोकता है या अली कहने से जीते जी मेरी तो खाके लहद से यही आवाज आएगी माशाअल्लाह एक और इसे मौजूद सरकार दा फरमान है कि मोमन मर्दा ने मोमन शहीद होंगे मुंतकिल होंगे तो शहीद हमेशा जिंदा होंगे लेकिन एक ऐसा मकाम है कि मोमन ने भी मर जाना ठीक है जी वो किहड़ा मकाम होना है कि जिथे साड़ी मौत वाकई हो गई या अली ज़ीस्त में ये काम भी कर जाऊंगा मिसले गुल मैं तेरी राहों में बिखर जाऊंगा मैं तो आऊंगा लहद में तेरे जन्मों के लिए तेरा दीदार न पाऊंगा तो मर जाऊंगा वाह
सरकार की ज़ियारत ना हो तो बड़ी मेहरबानी नाम शुक्रिया मौला सबू सलामत रखे। एक कसीदा जे तुसांडी मर्जी होवे जनाब पाक सज्जाद अलैहिस्सलाम सरकार दी शान दा कसीदा। कसीदा सरकार दी शान दा कितनी अजमत वाले ये इमाम सज्जाद सरकार दा सैयद अल साजिदीन लकब भी है। मौला दा नाम जिहड़ा है वो अली है। ठीक है जी। तो मैं सरकार दी सिफत व सना दे विच एक छोटा जिहा कलाम तुहाडे सामने पेश करना। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। अहले इरफान ने सज्जाद को यकता देखा, अहले इरफान ने सज्जाद को यकता देखा, इसकी दहलीज पे सजदों का भी सजदा देखा, इसकी दहलीज पे सजदों में भी सजदा देखा। मैं सोचिया आस्ता आस्ता इस वास्ते पढ़दा पिया सदके सदके इस माशाअल्लाह। कसीदे दा प्रोग्राम कौन है। ठीक है जी। मैं और को कसीदा पढ़ना है मेरे ज़हन में, लेकिन सामने आ गया तो मैं कहा कि मौला दा जिक्र ये सामने आ गया तो यही करना। ठीक है। सरकार बगदाद दे विच गए सरकार मोमनीन दी दावत ते, तो मौला जिसले चलते पे ते बहुत से मोमनीन सरकार दे मनण वाले वो नाल है। हर बंदा वध वध के इज्जत एहतराम पे कर दे, लेकिन एक बंदा वो कमाल कर रहे कि सरकार गलियां दे विच चलदे न, जिथों सरकार कदम उठांदे तो वो उत्थे बोसे दे, हर कदम ते बोसा देंदे तो सजदा करदे। सारे मोमिनीन वो आदन कि असां भी बड़ा सरकार दा एहतराम कर रहे हैं, लेकिन तू तो कमाल ही करदा पे। ओ मोमना तो मुखातब होके आदे बस मैं होता तो मज़रों को बनाता सजदे, बस मैं होता तो मज़रों को बनाता सजदे, मैं भला खाक पे क्यों कर न सका अदा सजदे, मैंने गलियों में है कुरान को चलता देखा। सरकार दा एक गुलाम जिसका नाम इब्राहिम, हाँ गुलाम, लेकिन सरकार इसा वीर करके सड़ देंगे अपना भेरा कर, इतना प्यार है। वो हर साल सरकार की खिदमत में वो तोहफे तोहफ़ पेश करे, कदम बोसी करे, वापस आ गए। एक दिन उससे जौजा दे के आ दी कि तू जो हर साल मैंने ते इतने तोहफे तोहफ़ खिन के मैंने ते मौला को देने तो तू मौला भी तू अता कर दे। तो वे क्या आते कि खामोश हो जा, जी तू गल भी करनी है मेरे मौला सुन रहे, ते गिला ना कर मेरे मौला थे, मैं इस वास्ते नहीं जा रहा। उस साल दूसरे साल अगले साल वो आखरी है कि तू अपने मौला दे कोल जाने, अपने इमाम को जाने, ते इस साल मैं को भी नाल खिंच। ये दोएं चले गए
ਰਸਤੇ ਦੇ ਵਿੱਚ ਜਿਸ ਵਕਤ ਸਰਕਾਰ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਇਸ ਦੀ ਜਿਹੜੀ ਜ਼ੌਜਾ ਉਹ ਫੌਤ ਹੋ ਗਈ। ਤੇ ਉਹ ਵੇਖਿਆ ਦੇ ਕਿ ਮੈਂ ਹੁਣ ਚੂੰਕਿ ਪਹੁੰਚ ਗਿਆ ਸਰਕਾਰ ਦੇ ਕੋਲ, ਸਫ਼ਰ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਕਰ ਰਿਹਾ, ਕਮ ਸਫ਼ਰ ਰਹਿ ਗਿਆ, ਤੇ ਮੈਂ ਮੌਲਾ ਦੀ ਕਦਮ ਬੋਸੀ ਕਰਕੇ ਤੇ ਫਿਰ ਆਪਣੀ ਜ਼ੌਜਾ ਦੀ ਮਈਤ ਮੈਂ ਲੈ ਵੈਸਾ ਆਪਣੇ ਵਾਪਸ ਗਿਆ। ਸਰਕਾਰ کو ہمیشہ دی طرح قدم بوسی کی تحائف پیش کیتے۔ سرکار فرماندن کہ وطن تو ٹوٹ رہا تے دو بندے آ میرے کو تو اکلا آیا ایویں کیا دے سرکار تساں بخوبی جان دے ہو کہ پر میرے خیال ہے نو یاد قدم تھوڑا جہا آواز کٹ رکھو تے پد کے دو تسی آئے ہو میرے کو ایک ہی پہنچے ہو۔ تو سرکار نے فرمایا کہ ابراہیم باہر جا کے اپنی زوجہ نو لے آ۔ ابراہیم باہر ہوندے تو کیا دیندے کہ زوجہ سامنے کھڑی ہے، زوجہ کو لے کے سامنے آندے، جس وقت جو ہی زوجہ اس سے مولا کے سامنے آندی ہے فوراً قدم بوسی کر دی۔ ابراہیم وے کے آدھے میں تو تیکو دسیا نہیں، تو کیویں پہچان کے دا کہ اے میرے امام ہیں، اے میرے رب ہیں، اے میرے امام ہیں، پہلی دفعہ تو آندی پی ہیں۔ زوجہ ابراہیم تو مخاطب ہو کے آتی ہے مر گئی میں تو پہچان کرائی اس نے، رو میرے جسم میں واپس ہے دلائی اس نے، میں نے تقدیر پہ سجاد کا قبضہ دیکھا۔ منحال جس وقت سرکار سامنے آئے نا سارے لوگوں نے مخاطب ہے کہ تساں جو ہر وقت یہ سوچتے رہتے ہو کہ کاش اسی پہلے مولا دے زمانے چھوندے اساں اس مولا دی بھی زیارت کرتے اس کاش اسی پہلے مولا دے زمانے چھو آہا سرکار دی زیارت کرا۔ منحال انہاں سارے لوگوں نے مخاطب ہو کے آدھے حق نے بھیجے ہے زمانے میں جو بارہ رہب اور ان بارم سے جاد ہے چوتھا رہب، آؤ دیکھو اسے جس نے نہیں پہلا دیکھا۔ اہل عرفان نے سجاد کو یکتا دیکھا۔ یہ پروگرام تھا کہ دنوں میں دعا مانگ پتہ سرکار جناب عباس بسم اللہ سرکار دی شان دی میرے مولا کتنی شان دے مالک، کتنی عظمت دے مالک ہے۔ معجزہ یوں دکھاتے ہیں عباس، معجزہ یوں دکھاتے ہیں عباس، پیاس دل کی بجھاتے ہیں عباس، معجزہ مومن جتھاں بھی مرد ہے اس دی میت ایک ستا حوالہ میں اپنے تایا بزرگوار انہاں اپنے کتاب دے وچ بھی لکھیا ماشاءاللہ کہ جتھا بھی مومن کو کسی کونے دی وچ مردے تے خدا بند عالم نے
فرشتے خلق کیتے ہیں کہ جڑے اس دی مومن دی میت کو کربلا لے جان اٹھے جا کے دفن کر دیں۔ اے عمل ہوندا کیویں ہے؟ معجزہ یوں دکھاتے ہیں ابا، جسم چاہے مرا کہیں بھی ہو، جسم چاہے مرا کہیں بھی ہو، کربلا میں بلاتے ہیں ابا، معجزہ یوں اپنے در سے بے در نہیں کرتے، اپنے در سے بے در نہیں کرتے، میری قسمت بناتے ہیں عباس، دکھاتے ہیں عباس، کیوں نہ جاؤں میں کربلا لوگوں، کیوں نہ جاؤں میں کربلا لوگوں، مجھے میرے بلاتے ہیں عباس، معجزہ یوں صلوات سرکار آخری قصیدہ سرکار پاک امام زمانہ قصیدہ مولا دی حدیث ہے، سرکار فرماندے ساڈا پہلا بھی محمد، درمیانہ بھی محمد، آخرہ بھی محمد، اسی سارے دے سارے محمد۔ اللہ دا کیسا نظام ہے، اللہ دا کیسا نظام ہے، دعا دا محمد نام ہے، او بھی آخری اے بھی آخری، اے مقام کیسا مقام ہے، او رسول ہے اے امام ہے، او بھی آخری اے بھی آخری، یا امام منتظر یا امام منتظر یا امین ذوالفقار یا امین مرتجز کل ایمان نعرہ ماشاءاللہ ماشاءاللہ۔ فضیل راج صاحب میرا خیال ہے کافی جی بسم اللہ، کیونکہ مصائب دے دن اج شہزادہ دی مہندی دوساں بڑے عقیدت بڑے احترام دے نال برآمد کرنی، لیکن یہ مہندی کربلا دے وچ جڑے اساں شیعہ تے اعتراض کرتے کہ شیعہ ہر وقت روندے ہر وقت ماتم کرتے، انہاں دو مخاطباں کہ اے مسلمان کدا سوچی یا کدا کدی پڑھے یا کدی ویکھیا ہوئے کہ کوئی مزدور خشک مہندی چاہ کے
گھر گھر جی گئی ہوئے ہر گھر کے دروازے پہ آخیا ہوئے کوئی پانی ہے تو دیو میں اپنے بچڑے کی مہندی بنوانی جناب حضور دی والدہ ام فروہ بی بی ہر خیمے دے وچ گئے کہ کسے بی بی دے کول کوئی اگر پانی ہے میں قاسم دی مہندی تیار کرنی مگر بی بی کو مہندی نہ ملی کیا قاسم کو مہندی لگی یا کوئی نہ ضرور لگی لیکن خون دی مہندی یہ ساڑی حسرت ہے کہ اساں یہ مہندی برآمد کر دیں ارمان جی ارمان ہے ساڑا کہ پاک بی بی اگر موقع ہوندا اللہ اگر موقع دیندا تساں دی خوشیاں چ میں شامل ہوں میں اون بنرے دا واقعہ پڑھدا جے خون دی مہندی لائی جلدی لاش انوکھے بسم اللہ رنگ دے وچ شارت گرم تو چاہی آواز کا خیال نہیں بسم کرنا اللہ بسم کوشش اللہ کرساں بسم اللہ بسم اللہ مدد فرما بسم اللہ جندی ماں پوچھیا منڈا قاسم کتے وہ شام گٹھڑی کھول وکھائی بی بی منہ بچڑے دا ہو چومن لگی تصویر نظر نہ آئی سرکار کربلا دے میدان دے وچ گئے خوب جنگ کیتی فوج اشقیا گھبرا گئی آواز دے کے آدم کہ اے ہاشمی جوان ہے ایک کڑا بھی شکست نہیں کھانا دھوکے دے نال شہزادے کو زین تو لہاؤ چاروں پاسوں نے فوجاں نے تیر مارنے برسات شروع کی تھی حسن دا پتر شام تے کوفے دیا فوجاں دے وچ چھپ گئے سرکار زین تو زمین پہ آئے حوالے کہہ دن چاچا لہ گیا میرا آخری سلام امام حسین علیہ السلام کربلا دے میدان دے وچ آئے حوالے کہہ دن قاسم کتنے تھے میرا بچڑا کہ پاسوں سجوں آواز آوے آ چاچا میں ایتھے ہاں کھبیوں آواز آوے آ چاچا میں ایتھے ہاں اگوں آواز آوے آ چاچا میں ایتھے ہاں پچھوں آواز آوے آ چاچا میں ایتھے ہاں یعنی کہ قاسم زین تے ہاتھ قاسم آ زمین تے آئے تو تقسیم ہو گئی ہے امام حسین علیہ السلام نے کہیں جگہ تو ایک ٹکڑا چاہیا کہیں جگہ تو دوسرا ٹکڑا چاہیا ایک چھوٹی جی گڈڑی بنائی کان پیچھے گڈڑی گن کے قیام دی طرف روانہ ہوئے ام فروہ انتظار دے وچ آئے بی بی دے کے آدھی ہے مولا کیا میرے پتر نے وفا نہیں کی تھی امام حسین علیہ السلام رونے نہیں بھر جائی اے گل نہیں مولا میرے پتر دی لاش نہیں جا کے آگے نہ لاش نہ ہونا امام حسین علیہ السلام نے گٹھڑی چائی گھن جگری ٹکڑے حسن بھیرا دے رکھے ماں قاسم دے کونے ہون پورا کر گھن مال اپنا شاہ آکھیا ہولے ہولے کل رونق ہاشمی وہرے دی چاہ آندی کنڈ دے اوہلے ونجو آنکھو رات دی پرنی کوں آ بند گٹھڑی دے کھولے جناب ام فروہ ایک ٹکڑا چاندن آخری بند
ادھر رکھ دین گٹھڑی چ ٹکڑا چاہندے نے ول رکھ دین امام حسین علیہ السلام دا آواز آندے بھر جائی کیا ٹکڑیاں دی تعداد بگڑنی ہے ایک ٹکڑا چاہنی ہے رکھنی ہے ول چاہنی ہے ول رکھنی ہے کیا ٹکڑوں دی تعداد بگڑنی ہے بی بی دی آواز ہوندی ہے نہیں ٹکڑیاں دی تعداد گڑی اے یسرب دا سردار ای واسطہ میں کل ٹکڑے اتے جوڑن وارو وار بی بی آدھی متا نظر آوے منہ قاسم دا او کھنا پتر دے چمر خسارے بی بی آدھی پر ایہو دیا تھی پامان گیا منہ نظر آوے دشوار ابھی بی آدھی میں کو اپنے میں نہ ہاتھ گانے والا نہیں پیا لبدا میرا شہزادہ میں دیا